حوا دی بیٹی شکار ہو گئی ٹھڈیاں دے۔ ایہہ لتاں ٹھڈے وج رہے نیں ایس دھی دھیانی نوں، تے ماردا کون اے پیا؟ ہائے! آہ جنہاں نے انصاف دوانا اے عدالتاں کولوں، اوہ آپ ای ظلم کرن ڈئے نیں، تے بندہ تے سوچن تے مجبور ہو گیا نا کہ سرکار، ایہہ کالے کوٹاں چ جیہڑے کالے بھیڑیے نیں نا، اوہناں نوں وی لتر پولا کرو، ایہناں نوں وی عدالتاں دے وچوں حساب، ایہہ اپنے واسطے وی انصاف پئے پچھن لبھن، ایہہ وی حوالات دے پچھے چار چار جان، جیلاں کٹن۔ ہیں جی، ایہہ وی کورٹ کچہریاں چ ملزم بن کے کھجل ہون، ذرا ایہناں نوں لگے پتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تے لہندے تے چڑھدے پنجاب دے پنجابیاں نوں، سجناں تے بیلیاں نوں، بھیناں تے بھراواں نوں، وڈیاں تے نکیاں نوں، چاچیاں تے بابیاں نوں، پھپھیاں تے ماسیاں نوں جی آیاں نوں۔ جی میں تہاڈا اپنا چاچا لبھا تے ایہہ اپنا موچیاں دا منڈا اچھو کرلا۔ ہیں جی، اج جیہڑی گل لے آیا نا جی، گل ایہہ وی بڑی دکھ والی اے۔ ایہہ حوا دی بیٹی شکار ہو گئی ٹھڈیاں دے۔ ایہہ لتاں ٹھڈے وج رہے نیں ایس دھی دھیانی نوں، تے ماردا کون اے پیا؟ ہائے! ایہہ کھچ پئی اے دل نوں۔ ایہہ ٹھڈے تے لتاں مارن والا کون اے؟ جیہڑا تہانوں انصاف دواندا اے عدالتاں وچوں، یعنی کالے کوٹ والا۔ تسی آپ اگوں سمجھدار او، کالے کوٹ والے کون نیں؟ ہیں جی، ایہہ کالے کوٹاں والے کالے بھیڑیے بنے پئے نیں۔ سارے انج دے نہیں ہوندے، وچ ایہو جیہے ای نیں کوئی لچ کڑچ تنن والے، جنہاں نے دوجیاں نوں وی نال بدنام کیتا اے۔ تے ایہہ ویکھو ذرا، ویکھیا جے ایس دھی دھیانی نوں ایہہ کالے کوٹاں والے کیویں ٹھڈے ماردے نیں پئے، ہیں جی، چپیڑاں ماردے نیں پئے۔ کوئی والی وارث نہیں ایس بی بی the. حوا دی بیٹی تے رل گئی اے دنیا دے سامنے۔ تے ایہہ پولیس والیاں دا کم ویکھو، ایہہ پولیس والے وی ایہنوں بچان دی بجائے یا وکیلاں نوں اگوں ڈکن دی بجائے ایہہ بی بی نوں کہندے نیں، "چل پچھے ہٹ بی بی، پچھے ہٹ۔" تے مینوں تے لگدا پیا کہ پولیس والے وی ڈرن ڈئے نیں ایہناں وکیلاں والیاں کولوں۔ ایہہ کالے کوٹ والے خدا بنے بیٹھے نیں۔ آہ میں تے ہن سوچن تے مجبور ہو گیا، اللہ وی لبھیا، اللہ نہ کرے جے کوئی ماڑی چنگی میرے پینڈے چ ہو جے گھگے مہترے چ، تے گھگے مہتر والے کیہڑے وکیل کول جان گے؟ ہیں جی، آہ جنہاں نے انصاف دوانا اے عدالتاں کولوں، اوہ آپ ای ظلم کرن ڈئے نیں، تے بندہ تے سوچن تے مجبور ہو گیا نا کہ جاواں تے جاواں کیہڑے پاسے، ہیں جی؟ تے کیہنوں سناواں اپنا حال دل دا۔ ایہہ گل تے اوہ بنی پئی اے بھائی جی کہ ایتھے ہن حال کوئی نہیں رہ گیا میرے ملک دا۔ میں تے اپنے ملک دی سرکار نوں ای آکھاں گا، آہ میری گل تے سرکار تک ای اپڑنی چاہیدی اے کہ سرکار، ایہہ کالے کوٹاں چ جیہڑے کالے بھیڑیے نیں نا، اوہناں نوں وی لتر پولا کرو، اوہناں دی وی چھترول کرو جو ایہہ بی بی تے ظلم تے کردے نیں، حوا دی بیٹی تے۔ تہاڈی وی کوئی دھی، کوئی بھین ہو سکدی اے۔ اللہ نہ کرے کسے نال، ساڈیاں نال انج ہووے تے کڈی ماڑی گل اے۔ ایہہ وی تے ہر کسے دی اے نا، ایہہ کسے دی نہیں، ایہہ لبھے دی دھی بھین اے۔ ہیں جی، ایہہ تہاڈی دھی بھین اے جیہدے نال ظلم ہون ڈیا اے۔ جے خدا درد دل رکھدے او تے تہاڈی اپنی سمجھو ایہنوں۔ تے ویڈیو نوں اگے توں اگے شیئر کرو تاکہ ایہہ گل جیہڑی اگے توں اگے اپنے وڈے افسراں تک، تے ایہہ جیہڑے ٹھڈے مارن والے وکیل نیں کالے کوٹاں چ کالے کرتوت کرن ڈئے نیں، ایہناں دا وی کوئی پچھ گچھ والا ہووے، ایہناں نوں عدالتاں دے وچوں حساب، ایہہ اپنے واسطے وی انصاف پئے پچھن لبھن، ایہہ وی حوالات دے پچھے چار چار جان، جیلاں کٹن۔ ہیں جی، ایہہ وی کورٹ کچہریاں چ ملزم بن کے کھجل ہون، ذرا ایہناں نوں لگے پتہ۔ ہیں جی، کوئی دلیر بندہ اٹھے نا جیہڑا ایہناں دے خلاف وی کوئی گل کرے۔ آہ ویکھو نا لبھا، تہاڈا اپنا چاچا لبھا، آہ اچھو کرلے دی مدد دے نال مڑ اڑاندا نا ہواواں، کردا نا گلاں، جیہڑا مرضی سامنے آ جے، اسی تے لانے آں پنچر، اوہ وی پکا، نالے بھرنے آں پھوک، اوہ وی ہتھ والے پمپ نال۔ ہاں جی، چنگی تگڑی بھری جاندی اے۔ آہ کالے کوٹاں والے دا اسی بھری اے پھوک، ایہہ پھوک ہن گھٹنی نہیں چاہیدی۔ پنچر لایا چاچے لبھے نے پکا، ایہہ پکا پنچر جیہڑا اے، ایہہ نہیں کدی وی ہن لیک ہوندا کسے پاسیوں۔ آہ لیک جے ہووے تے فیر سرکار دی اپنی مرضی اے۔ ہیں جی، سرکار، ساڈی تے تہاڈے اگے ای گزارش اے جی، ایہناں کالے کوٹ والیاں نوں، جنہاں نے دھی دھیانی نوں ٹھڈے لتاں مار کے بے بس کر دتا اے، ایہہ بے بسی جیہڑی اے نا، ایہہ رب نوں فیر ایہہ ہاواں پاندی اے بے بسی، تے رب دی فیر لاٹھی بے آواز۔ تہانوں پتہ اے رب دی لاٹھی جدوں شروع ہوندی اے نا تے فیر قہر پے جاندا اوہناں بندیاں تے۔ ایہہ اج the government اگے میری ایہہ گزارش ای اے کہ ایہو جیہے جیہڑے کالے کوٹاں چ کالے کرتوت کرن والے کالے بھیڑیے نیں نا، ایہناں نوں سزا ضرور دیو۔ آہ بی بی وچاری جیہڑی آئی کسے کورٹ کچہری چ، ہورے کاہدے انصاف واسطے وچاری آئی، اپنے کم کار واسطے آئی، اوہناں لتاں کھا کے وچاری ذلیل ہو کے ہورے کیہڑے پاسے گئی اے وچاری۔ جیوندی روے، خیر ہووے تہاڈی۔ تے تسیں وی ایہو جیہے سجے کھبے دا دھیان رکھو، ایہو جیہی گل بات ہووے تے چاچے لبھے نوں مس کال مارو، ہیں جی۔ تے یا کمنٹاں شمنٹاں تھلے دسیا بجھیا کرو تے ویڈیو نوں اگے توں اگے ٹوریا وی کرو، تاکہ تہاڈی تے ساڈی گل جیہڑی اگے وڈے افسراں تک اپڑے، تاکہ ایہناں کالے کرتوتاں، کالے کوٹاں تے کالے بھیڑیاں دا کوئی بندوبست کیتا جائے، ہیں جی۔ چنگا مڑ رب راکھا، جیوندے وسدے رہو، خیر ہووے تہاڈی۔ تے ایہو جیہے ظلم دے وچ نا جی ساتھ دیا کرو اک دوجے دا، آواز چکیا کرو۔ آواز چکنا وی جیہڑا نا، ایہہ وی اک، کی آہندے اوہنوں کہ ایہہ ثواب دا کم اے۔ ایہہ وی میں سمجھنا واں کہ نیکی ہوندی اے، کسے دے بارے آواز چکنا وی، کسے دے حق چ آواز چکنا وی، حق سچ دی گل کرنی چاہیدی اے۔ حق سچ دی گل کردے جان جاندی تے پئی جائے۔ ہیں جی، چاچا لبھا کدی نگلا نہیں اس گل توں ہویا۔ تے چاچا لبھا تے جیہڑی گل لبھدی اے، جیہڑی اوہنوں سمجھ لگدی اے۔ ویکھو نا، تہاڈے سامنے ظلم ہون ڈیا بی بی تے، ہے کوئی ایہنوں پچھن گچھن والا ایہناں وکیلاں نوں؟ مار مار کے اوہناں نے وچاری دے دھوں کڈھ دتے نیں، وچاری رون کرلان ڈئی اے۔ تے جناب، تسیں وی اپنے آلے دوالے دا دھیان رکھیا کرو۔ چنگا مڑ، جو مسا لونا پکا جے، کھاؤ پیو، موج کرو، رب راکھا۔